زمانے نو پتہ لگے میرے نبی غریب دا پار سر تے چک کے آکھیا اے میری سیرت ہے میرے نبی یتیم نو سینے لا کے دسیا اے میری سیرت ہے والا نکاح کر کے آکھیا اے میری سیرت ہے آؤ بھائیو سیرت بعد وچ میلاد پہلے سیرت بعد وچ میلاد سیرت بعد وچ میلاد ولادت ہوئی تو سیرت ہوئی نبی دنیا پہ نہ ہوندے تے کیویں پتہ لگدا زمین و زمان دے اندر اخلاق کدا نہ ہے جے نبی دنیا پہ آندے تے نہ ہوندے تے کیویں پتہ لگدا حیا کدا نہ ہے جے نبی دنیا پہ نہ آندے تے کیویں پتہ لگدا شعور کدا نہ ہے جے نبی دنیا پہ نہ آندے تے پتہ کیویں لگدا بڈھا باپ دی عزت کی شے وے جے نبی دنیا پہ نہ آندے کیویں پتہ لگدا او سکا بھرا کے عزت دا مالک ہے پر رب نازب دا جڑا ہوے تے نبی دے کول آ جائے رو کے آندا ہے حضور پاک میں تانوں گل سنان آیا وا اوے نبی دا ایک صحابی جدا نام حضرت ساسا ساسا اور رضی اللہ میرے نبی دے کول آیا بھائیو ذرا تہاڈی مہربانی میری گل نو سننا جا کے جی میرے نبی دے کول آ کے رو پیا آندا جے میں تہاڈا کلمہ نہیں پڑھیا پر مینوں ایک گل تے دسو زمانے جاہلیت اندر کیتی ہوئی نیکی بھی رب قبول کر لے گا میرے نبی آکھیا او ساسا ذرا نیکی تے دس پریشان تو نہیں تسی بس آخری گل سیرت سنو میرے نبی دی فرمایا ساسا کیڑی نیکی کر کے آیا ہے حضور میں ایک کلمہ پڑھن تو پہلے ایک نیکی کیتی ہے کیا رب قبول کرے گا فرمایا ساسا دس کیڑی نیکی ہے آندا ایک دن مینوں کسے بندے نے دسیا اس قبیلے دے اندر دو اٹھ سرخ بڑے قیمتی نے ساسا آندے نے میں پیسے لے اپنی سواری تے بیٹھا جاں اس کافر دا بوا کھڑکا کے کیونکہ اس ویلے میں کلمہ اجے پڑھیا میں جا کے بوا کھڑکایا میں کھڑکا کے آکھیا میں تیرے